آہ ویکھو کڈی پیاری ٹھنڈی ہوا چلن ڈئی۔ آہ دنیا توں عذاب گیا ای تے ٹھنڈی ہوا چلی۔ چیتے مار پئی، اس توں ودھ نیک کی ہو سکدا؟ سیانے بیانے ہو کے بچیاں چ باندر کلا کھیڈنا۔ کسے نے گل وی کرنی بھا اکرم، اگوں کتے طرح پیار نال بولنا اوہناں۔ آمین جی، آمین۔ جو اللہ دا حکم جی بھائی صاحب۔ ہاں جی، من لیا جی، بس۔ ہاں، بس۔ اللہ دا حکم جی بھائی صاحب۔ ہاں جی، من لیا جی، من لیا۔ بھائی صاحب، اللہ دا حکم جی۔ ہاں جی، اللہ دا۔ پر جیہڑا دنیا تے آیا، اوہنے جانا تے ہے جی۔ جانا۔ چلی دا میلہ جی۔ باقی چاچا جی بڑے ہی چنگے سن بھئی، کیا بات ہے۔ اللہ جنت نصیب کرے۔ لاؤ جلیبیاں تے لاؤ۔ نہ کسے نال چنگی تے نہ ماڑی۔ میں کہنا جی، کیا بات ہے، ایڈے چنگے، ایڈے چنگے چاچا جی۔ مٹھیاں گلاں، مٹھیاں۔ مٹھیاں۔ جلیبیاں ورگیاں۔ لو شاہ جی۔ جلیبیاں ورگیاں گلاں جی۔ بھائی صاحب۔ جی، جی۔ چاچا جی مر گئے نیں۔ جی۔ پر اینا لیٹ نہیں سی مرنا چاہیدا جنا اوہناں محلے چ قرضہ دینا اوہناں نے۔ کرو، کیہڑی گل کرن ڈئے؟ اللہ۔ ہاں، مرنا تے سارے ہی آ۔ لطیف صاحب، دسو۔ لیکن چاچا جیاں دیاں گلاں یاد آؤندیاں نیں۔ سیانے بیانے ہو کے بچیاں چ باندر کلا کھیڈنا۔ ہس مکھ سن۔ ہس مکھ ایہو جیہے۔ ہس مکھ۔ یار، جے کسے جنج تے گئے نیں تے بھنڈ نہیں آئے تے چاچا جی بھنڈ بن گئے۔ ہائے ہائے۔ لت تڑوان لگے سن اک دن۔ کاہدے توں؟ اوہ ہر گل چ تے لت اڑاؤندے سن۔ ہائے ہائے۔ ایڈے نیک، ایڈے اللہ جنت نصیب کرے۔ بازار چ ریڑھیاں لگیاں ہونیاں ہیں۔ ایہہ پچھلا ٹائم ہونا۔ سوہنے طریقے نال جیہڑی مرضی ریڑھی توں فروٹ لے لینا۔ بھئی کسے نے نہ ہی نہیں کرنی چاچا جی نوں۔ ہاں جی۔ اوہ وی اللہ دے ایڈے نیک، اوہناں نے وی کدی پیسے نہیں سی دتے۔ مار کھا لینی، پیسے نہیں دینے اوہناں نے۔ میں نا ایڈے چنگے والد ایہدے، ایڈے چنگے والد ایہدے۔ دس، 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 دس۔ جدوں میرے کول 1 کلو مٹھیائی کھڑدے سن نا، پیسے اوہناں کدی نہیں ہن دتے۔ ہاں جی۔ اللہ تعالیٰ جنت نصیب کرے یار۔ پرسوں میرے کول آئے نیں کریانے والی دکان تے۔ اچھا۔ بوتل پیتی نیں۔ اچھا۔ انج پیسے گن کے اپنی جیب چ پا کے۔ اوئے ہوئے۔ ہائے ہائے۔ کیا بات۔ بھلے مانس سن نا، پتہ نہیں لگدا کہ پیسے کیہنوں دینے نیں۔ اپنی ایڈے چنگے۔ اوئے ہوئے۔ نیک، اپنی اولاد نوں میں کہنا انج ہی سمجھنا جیویں بگانی۔ اوئے ہوئے ہوئے۔ ایڈے نیک، موچی کول جتی پالش کرانی۔ اچھا۔ جتی پالش کرا کے چنگی طرح چمکا دینی موچی نے۔ ہاں، ہاں۔ کول بہہ جانا بھیڑیا۔ میں کہیا، یار، ایہہ کنا پیار کردے یار، تے چھوٹے لوکاں نال وی۔ ہاں۔ موچی دا دھیان پراں نوں ہونا تے آپ نکل جانا۔ ہائے ہائے، پیسے نہ دینے جتی دے۔ تھوڑے جیہے پیسے۔ ویکھو نا، آہ ویکھو کڈی پیاری ٹھنڈی ہوا چلن ڈئی۔ آہ دنیا توں عذاب گیا ای تے ٹھنڈی ہوا چلی۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ چنگے، ایڈے چنگے، میرے کول پان لین آندے سن۔ ہاں۔ 300 والا پان کھاندے سن، 300 والا۔ اچھا۔ پنج پنج پان لے کے جاندے سن۔ اچھا۔ تے پیسے نہیں سن دیندے۔ اللہ اکبر۔ اچھا، ہر پاسے پیسے دا رولا سی۔ ایڈے چنگے بھائی۔ نہ، نہ۔ اک دن جتی مسیتوں پائی، بھلے مانس سن، پتہ ہی نہیں لگا کسے دی پا لئی۔ اوہ تے 5-7 دن بعد جدوں دوبارہ واپس گئے نا، اودوں اوہناں پھڑ لیا، اوہناں کہیا ساڈی۔ پچھان لئی اوہناں۔ شریف آدمی سن، پتہ نہیں سی لگدا۔ چیتے مار پئی، اس توں ودھ نیک کی ہو سکدا؟ ہائے، کی نیک سن۔ اج جناب مسیتوں سپیکر لاہیا چاچے ہوراں۔ ہاں۔ میں کہیا، چاچا جی، کی کردے ہو پئے؟ آہندے نیں، پتر، میرے ول اذان دی آواز نہیں ہوندی، میں گھر پیا کھڑنا۔ ایہہ تے کچھ وی نہیں، مسجد دی موٹر جدوں خراب ہوئی ہے بھا اکرم۔ ہاں۔ بھئی چاچا جی نوں پورے محلے چوں کسے نوں خیال نہیں آیا۔ اچھا۔ چاچا جی گئے نیں، موٹر لاہی ہے۔ ہاں، ہاں۔ لے کے موڈھے تے باہر نکلن لگے، مولوی صاحب نے کہیا، چاچا، کدھر موٹر لے چلے؟ ہاں۔ کہندے، میں ٹھیک کران چلا۔ ٹھیک کران۔ کیا نکلیا؟ گئے نیں، ٹھیک کروائی سو۔ ماشاءاللہ۔ گھر ہی لا لئی نیں۔ اپنے اپنے گھر لا لئی نیں۔ ہائے ہائے، آہو۔ بھلے مانس نیں نا، نہیں پتہ لگا کتھے موٹر لانی واپس۔ اوئے آہو، نیک لوک۔ نیک آ، شریف آدمی۔ ویکھو، موت تے ساریاں نوں آؤنی۔ بالکل۔ بے شک۔ لیکن جنے چاچا جی نیک سن، ہاں، بے شک۔ کیویں تڑف تڑف کے مرے نیں، ہاں۔ ہائے ہائے۔ اللہ تعالیٰ اوہنوں جنت نصیب کرے۔ مٹھیاں بولیاں، مٹھیاں اوہناں دیاں غلطیاں معاف کرے اللہ۔ آمین، آمین۔ بڑیاں مٹھیاں بولیاں۔ چاچا جی، جلیبی پھڑاؤ۔ آہ لو۔ بڑے مٹھے سن۔ ایڈے مٹھے، یقین کر۔ واہ۔ بھئی کسے نے ماڑی جیہی کسے نے گل وی کرنی بھا اکرم، ہاں۔ اگوں کتے طرح پیار نال بولنا اوہنے۔ ہائے ہائے، کیا بات۔ اللہ۔ اوئے ہوئے۔ واہ، کی تہاڈے والد صاحب دا یار، ویکھو سہی نا۔ اوئے، کیہڑا پیار ہویا؟ اوئے، اوہناں دا پیار اے، جیویں کتا نہیں لاڈ کردا۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اپنے ولوں ہی ویکھ لو۔ ساریاں پچھنا، "سبو، بہہ جا، سبو۔" مائیاں نے کہنا، پت سمجھدیاں ہن۔ ہاں جی۔ اک مائی نے دتا 100 روپیہ۔ ہائے ہائے۔ اوہنے کہیا، "سبو، سانوں سودا لیا دے۔" اوئے ہوئے۔ لے، اودوں دا سودا لین گئے نہیں، اجے تک نہیں آئے۔ بھلے مانس نے نہیں پتا لگا واپس کتھے جانا اے۔ اپنے گھر چلے گئے ہونے نیں۔ موت، موت ویکھو نا جی۔ او شاہ جی، شاہ جی، بھلے مانس آدمی سی، تھوڑے نا بھل جاندے سی۔ بھل جاندے سی، بھل جاندے۔ ہاں جی۔ گل اگے، گل پچھے ہو جاندی سی۔ ایہناں اک دن کہیا، "ابا جی، گل تے سنو،" تے بھل گئے۔ کہندے، "کون اے توں اوئے؟" ایہنوں کہی جان، او توں ہے کون اے، کیہدا منڈا اے؟ ویکھو نا، بھلن دی بیماری سی۔ ایہہ بیماریاں جنیاں وی سی نا اوہناں دیاں، انج ای سن۔ آ میری سنو، سارے محلے دے کم ہوندے سی۔ انج ای گل۔ بندہ، بی بی، بچہ، بڈھا، اوہنے کہنا، "شہیدیا، او شہیدیا، ایہہ کم کر دے۔" نسیا جانا، جتی وی نہیں پانی۔ جدوں وی واپس آنی، نویں توں نویں جتی اوہنے پیریں۔ جانا ای سی نا، جدوں جتی نہیں ہونی پیریں، نسے جانا، کوئی 10-20 وجدے ہونے تاں ای جاندے۔ نہیں تے چاچے ہوراں نوں اسیں نہیں جاندے۔ ہاں۔ چاچا غصے دا بڑا گھبا سی۔ او یار، اوئے ہو، کی یاد کرا۔ غصے دے وچ، یقین کرو، غصے دے وچ گھروں نکل جاندے۔ اوہ، کئی واری انج ہویا۔ اچھا جی۔ ہاں؟ چاچی نال لڑ کے؟ چاچی تے اللہ جنت نصیب کرے، اس توں پہلاں دی چلی گئی نا۔ اچھا۔ منڈیاں نال لڑ کے۔ اچھا جی۔ روٹی منگنی تے ایہناں دے وی ماشاءاللہ صدقے جائیے پتر نیں۔ ہاں، ہاں۔ ایہہ کھچ ہوندی اے۔ نیک اولاد۔ ایہناں دے پیو نے جدوں روٹی منگی اے، ایہناں نہیں دتی۔ خون اے۔ ایڈے چنگے منڈے۔ میں کہندا کہ تسیں سوچو وی نہ۔ میں کہیا ایڈے چنگے منڈے نیں، چاچے ہوراں جدوں روٹی منگائی اے، ایہناں روٹی لیا کے تے آپ ای کھا چھڈی۔ بئی غصے دے ایڈے گھبے۔ بئی ایہہ چھوٹی عید دی گل اے، ایہہ کوئی تھوڑی دیر دی گل۔ انج کر کے روزیاں دے وچ اک بندہ آیا نا، دروازہ کھڑکایا اے۔ اندروں چاچا نکلیا، اوہنوں کہندا، چاچے نوں بندہ کہندا، "صدقہ لے لیندے او؟" اچھا۔ لے۔ چڑھ گیا غصہ چاچے نوں، توبہ توبہ، پورے محلے نے ویکھیا۔ واہ واہ۔ چاچے نے اوہدے کول گن کے پیسے لئے نیں فیر صدقے دے۔ اچھا۔ اوہو۔ یار، بہت غصے والے ہن، یقین کرو۔ یار، میں تہانوں دسن ڈیا، اشفیق لمبڑ فوت ہو گیا۔ ہاں۔ اوہ تہانوں پتا نا کہ مریاں دے کپڑے چک کے لوکی دے دیندے نیں۔ دے دیندے۔ تے چاچے نوں کہہ بیٹھا کوئی بندہ، میں چاچے نوں اس دن پہلی واری غصے چ ویکھیا۔ توبہ۔ چاچے نوں اوہناں کہیا جی، اوہ جیہڑا شفیق لمبڑ مریا، اوہدے کپڑے لے لو گے؟ اچھا۔ بھئی چاچے نوں میں زندگی چ پہلی واری انج غصے چ ویکھیا۔ اچھا۔ فل غصے چ چاچا۔ ہاں۔ کہندا، میں کہیا، "او چاچا، ہویا کی؟ توں اینا کدی غصے چ آیا ای نہیں۔" کہندا، "ایہناں دی جرأت کیویں ہوئی؟ مینوں ایہناں نے کہیا کہ مرے تے بندے دے کپڑے لے لینا۔" اوئے ہوئے، ماڑی گل۔ تے میں کہیا، "یار، ایہدے چ غصے والی کیہڑی گل اے؟" ہاں۔ کہندا، "دو سوٹ گھٹ نیں، اوہ نہیں دین ڈئے، اوہ وی وچ دین۔" اوئے، میں ایہناں نوں پہلی واری ویکھیا۔ بھلے مانس سن نا، نہیں۔ ایڈے چنگے۔ اینے چنگے یار توں۔ او دعا کر لو یار، دعا کر لو یار۔ کر لو جی، کر لو۔ دعا کر کے اٹھ پوو ٹائم نال۔ یا اللہ، غلطیاں توں ویکھن والا ایں۔ اوہنے کدی نہیں سی ویکھیا۔ صدقہ، خیرات، زکوٰۃ، کوئی شے نہیں سی چھڈی۔ یا اللہ، تیرے کول آ گیا، ایہدا خیال رکھ۔ آمین، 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 آمین۔ ایہہ صدقہ خیرات دیندے سن لوکاں نوں؟ جو مرضی کر لو، باقی ہن پتراں نوں وی چاہیدا چاچے دے نقش قدم تے چلن۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اوئے، اٹھو، نکلو ایتھوں۔ ہاں۔ اٹھو، نکلو ایتھوں۔ کی ہویا، کی؟ ٹائم بڑا ہو گیا، چلو نکلو ایتھوں۔ اوئے، اوہ چاہ رہی۔ چلو جی، لے آؤ چاہ۔ چلو، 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 دفع ہو۔ جلیبیاں تے دیو۔ او چلو، چلو۔